بورڈ دے اک ملازم محمد نعیم نے بچی نوں گیس پیپر دین دے بہانے بلایا تے زیادتی دی کوشش کیتی۔ ایس واقعے توں بعد، ایس ولاگ توں بعد پتہ نئیں کنیاں کو ساڈیاں بھیناں نے، کنیاں کو ساڈیاں بیٹیاں نے ساڈے نال رابطہ کیتا وا۔ ایہناں دے لواحقین پورے 8 دن درخواست لے کے دربدر پھردے رہے۔ 30 سالاں دے وچ پتہ نئیں کنیاں کو بچیاں دا ایہہ بندہ جنسی زیادتی کر چکیا وا۔ الحمدللہ ساڈی خبر دے اوپر ڈپٹی کمشنر فیصل آباد کیپٹن ندیم ناصر نے نوٹس لے کے، دوسرا نوٹس سی پی او فیصل آباد تنویر حسین نے لیا۔ ایہہ پھڑیا جاوے، ایہدا گھوڑا فرائی ہونا چاہیدا وا۔ ایہہ تسیں کمنٹ دے وچ دسنا وا۔ برے کم دا برا انجام۔ اسیں ہفتے والے دن اک ولاگ کیتا سی، جیہدے وچ دسیا سیگا بورڈ دے اک ملازم محمد نعیم نے بچی نوں گیس پیپر دین دے بہانے بلایا تے زیادتی دی کوشش کیتی تے 8 دن اوہدے مدعی، اوہدا ماں پیو کدی ایدھر ٹکراں ماردا رہیا، کدی ایدھر ٹکراں ماردا رہیا، کسے نے نہ سنی۔ اسیں خبر کیتی۔ الحمدللہ ساڈی خبر دے اوپر ڈپٹی کمشنر فیصل آباد کیپٹن ندیم ناصر نے نوٹس لے کے سب توں پہلے سیکرٹری بورڈ نوں کہیا کہ ایس محمد نعیم صاحب نوں ایہدے عہدے توں فوری طور تے ہٹا کے ایہدی پراپر انکوائری کیتی جاوے۔ دوسرا نوٹس سی پی او فیصل آباد تنویر حسین نے لیا۔ تھانہ ملت ٹاؤن دے ایس ایچ او علی اکبر نوں حکم دتا، فوری طور تے ایہدے تے مقدمہ درج کیتا جاوے۔ تیسرا نوٹس فیر لیا گیا، جیہڑا فیر سی پی او فیصل آباد تنویر حسین نے لے کے ایس پی مدینہ ٹاؤن دی ذمہ داری لائی کہ ملزم مینوں گرفتار کر کے ہر حال دے وچ دیو۔ ایہہ ہوندا وا جدوں پتہ ہووے دھیاں بھیناں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں۔ سب توں پہلے اسیں شکریہ ادا کراں گے ڈپٹی کمشنر دا، فیر اسیں شکریہ ادا کراں گے سی پی او فیصل آباد دا، کیونکہ ایہناں دے لواحقین پورے 8 دن درخواست لے کے دربدر پھردے رہے، کیونکہ اگے کون سی بھلا؟ میاں محمد نعیم، ڈپٹی کنٹرولر امتحان انٹرمیڈیٹ، ایڈا وڈا نام ہووے تے فیر میرا خیال آ کہ باقی لوکاں دے وی ہتھ پیر کمبدے آ کہ ایہدے خلاف اسیں کی کارروائی کریے۔ لیکن اسیں الحمدللہ ہمیشہ حق اور سچ دے نال کھلوتے رہے آں، آواز بلند کردے رہے آں اور کردے رہواں گے۔ سانوں پتہ نئیں کنے فون آئے ہون گے، سانوں پتہ نئیں کنیاں کو پیسیاں دیاں آفراں آئیاں ہون گیاں، لیکن نئیں، بچی نال زیادتی ہوئی آ اور کلی ایس بچی نال نئیں۔ ایس واقعے توں بعد، ایس ولاگ توں بعد پتہ نئیں کنیاں کو ساڈیاں بھیناں نے، کنیاں کو ساڈیاں بیٹیاں نے ساڈے نال رابطہ کیتا وا کہ ایس بھائی نے سانوں وی گیس دین دے بہانے، سانوں وی پیپر دین دے بہانے ہراساں کیتا۔ کلی کلی شے اسیں کڈھ کے لیاواں گے۔ ہلے 21 توں 22 میسج ایس بابے دے، ایہدی عمر بھلا کنی آ؟ 59 سال 3 مہینے ایہدی عمر آ، صرف 4 مہینے رہ گئے ایہدی ریٹائرمنٹ دے وچ۔ تے ایہدیاں حرکتاں تسیں چیک کر لو، کڈیاں سفاک ایہدیاں حرکتاں وا۔ محکمے چ کم کردے ہویاں تقریباً 30 سال ہون لگے آ۔ 30 سالاں دے وچ پتہ نئیں کنیاں کو بچیاں دا ایہہ بندہ جنسی استحصال کر چکیا وا۔ میں گزارش کراں گا ڈپٹی کمشنر صاحب نوں، میں گزارش کراں گا سیکرٹری بورڈ صاحب نوں، میں گزارش کراں گا سی پی او فیصل آباد صاحب نوں کہ ایہدی پراپر انکوائری کیتی جاوے۔ انکوائری دے وچ ایہدے 30 سالاں the record check کیتا جاوے، ایہہ بندہ کنیاں کو بچیاں دے نال اس طرح کر چکیا وا۔ دوسری میں سب توں وڈی گزارش کراں گا ڈائریکٹر پنجاب NCCI Muhammad علی وسیم صاحب نوں کہ سر ایہدا موبائل فوری طور تے ضبط کیتا جاوے، اوہنوں اپنے ادارے کولوں فارنزک کروایا جاوے تے دُدھ دا دُدھ، پانی دا پانی باہر آ جائے گا۔ ایہہ ساریاں گزارشات سنن توں بعد آخری گزارش تہانوں ساریاں بھیناں نوں، تہانوں ساریاں بیٹیاں نوں، جیہنوں جیہنوں ایہہ ہراساں کر چکیا وا، آر پی او فیصل آباد دا دروازہ دن رات کھلا ہویا، آر پی او صاحب اوتھے بیٹھے ہوئے آ، اپنی درخواست لوو، آر پی او صاحب کول جاؤ، تاکہ ایس بندے نوں کیفرِ کردار تک پہنچان دے وچ سارے اپنا کردار ادا کریے۔ آخری گل، ایہہ ساریاں بیبیاں بھیناں نوں نئیں، جنے وی سانوں سنن والے آ، ایہہ پھڑیا جاوے، ایہدا گھوڑا فرائی ہونا چاہیدا وا۔ ایہہ کھمبے چ وج کے ایہدی بانہہ ٹٹنی چاہیدی آ، کھمبے چ وج کے ایہدی لت ٹٹنی چاہیدی آ، یا ایہدے ساتھی ایہنوں چھڈان واسطے آن۔ ایہہ تسیں کمنٹ دے وچ دسنا وا۔ بہت شکریہ۔